تو سرکار کو اپنی امت یاد آ گئی۔ سرکار کی آنکھاں چ ایڈے موٹے موٹے اتھرو آ گئے۔ سرکار صلی اللہ علیہ وسلم رون لگ پے تے رو کے آکھیا یا اللہ میری امت، یا اللہ میری امت، یا اللہ میری امت، یا اللہ میری امت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم زارو کتا رو رہے نے۔ رب نے فرمایا جبریل جا محبوب نو پوچھ کی گل ہے، سونیا کیوں پہ روندے ہو؟ جبریل آئے پوچھیا، سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مولا پہلے انبیاء کرام آندے نے یا اللہ تیرے بندے نے، تو چاہے تے انہاں نوں عذاب دے چاہے تے بخش دے، کوئی آخدا چنگے چنگے میرے تے مندے مندے تیرے، تے سرکار نے آکھیا مولا چنگے سارے تیرے مندے سارے میرے۔ سرکار نے آکھیا مولا چنگے چنگے تیرے پیڑے پیڑے میرے۔ سرکار صلی اللہ علیہ وسلم رو رہے ہیں یا اللہ میری امت کا کی بنے گا؟ تے رب تعالی نے فرمایا جبریل سونے کو آپ جے چاہے تے ادھی امت بخش دے، سبحان اللہ، جے چاہے تے ادھی امت بخش دئیے۔ مثال ان کرا زبیر صاحب آتے نے بھئی کمر صاحب ادھر والے بندے جڑے نے اللہ دی جان چھڑا دیندے ہیں تے ادھر والے آکھن گے تے اسی تے میرے پھس گئے، یہ فائدے والا سودا نہیں۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے سودا نہیں کیتا، سرکار نے فرمایا نہیں ادھی امت نہیں۔ پھر آکھیا سونیا جے تو چاہے تے تینوں اسی مقام شفاعت عطا فرما دئیے، عسا ان یبعثک ربک مقاما محمودا، سونیا ان قریب تیرا رب تینوں مقام محمود عطا فرما دے۔ سبحان اللہ، شفاعت والا سفارش والا سلسلہ سرکار نے اس کو قبول فرمایا۔ سفارش تے بندہ کردا ہو جدی جدی مرضی پھر کر لے، جدوں تو آرڈر دی آیا جدی کرے گا اسی بخش دواں گے، تے پھر اے دے وچ نہیں ناپتے یا بوتے یا تھوڑے نا، اے کھلی گل ہے۔ ہن سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام سرکار روئے نا تے رب تعالی نے اے آیت کریمہ بھیجی والا سوف یعطیک ربک فترضی، سونے ان قریب تیرا رب تینوں اتنا عطا فرمائے گا، اتنا عطا فرمائے گا فترضی تے سونے تو راضی ہو جائے گا۔ سبحان اللہ، سرکار نے فرمایا سارے نبیوں کو رب تعالی نے ایک ایسی دعا عطا فرمائی تے نبی دی کوئی بھی دعا رد نہیں ہوتی، پر ایک خاص دعا سارے نبیوں نے دیتی۔ سرکار فرماتے ہیں سارے نبیوں نے حق اپنا استعمال کر لیا، میں جے اپنا حق استعمال نہیں کیتا۔ ایک صحابی عرض کی یا رسول اللہ تسی کدوں حق استعمال کرو؟ سرکار صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں میرے امتیوں میں اپنے واسطے نہیں وہ تواڈے واسطے رکھے سبحان اللہ، وہ قیامت والے دن میں اپنا حق استعمال کرا۔ اللہ اکبر کبیرہ، جس ویلے قیامت دا دن ہوئے گا، سورج سوا نیدے تے ہوئے گا، زمین تانبہار تپ رہی ہوئے گی، نفسا نفسی دا عالم ہوئے گا، ہر بندہ جناب والا اپنے اعمال دی بنا تے اپنے پسینے میں ٹلکیاں کھاندا ہو رہا ہوئے گا۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ہن تے منڈی پھالی دے اندر سارا ہی ماڈرن کم ہو گیا نا۔ پرانے دور میں ایک مولوی صاحب منڈی بہاولدین علاقے چ بہ کے واز پہ کرن، مولوی صاحب تے آکھن پہ محشر دا دن ہوسی، سورج سوا نیدے تے ہوسی، زمین تانبہار تپ رہی ہوسی، ایک پول ہوسی جیڑا بالوں بریک ہوسی تلواروں تیز ہوسی تے موڑو دے اتوں اسی لنگنا ہے، موڑو دے اتوں اسی لنگنا ہے۔ ایک جنگلی جا بندہ سامنے اٹھا، انہیں آکھیا مولوی جی کہ کیوں نہیں آکھ دو رب دی مرضی کائی نہیں نگانے، رب دی مرضی کائی نہیں نگانے دی، بالوں بریک پول ہوئے تلواروں تیز ہوئے مڑ ساڈے کول کتھے لنگن ہونا ہے؟ مولوی صاحب نے آکھیا ہوگا تمہار اوتھے لگنا ہی تے اپنے عملاں دے نال لگنا ہی یا سرکار دی شفاعت دے نال لگنا ہے۔ سرکار دی شفاعت تو بغیر کوئی گل نہیں۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں محشر دا دن ہوئے گا، سورج سوا نیدے تے ہوئے گا، زمین تانبہار تپ رہی ہوئے گی،
نفسا نفسی دا عالم ہوئے گا ساری امتاں کٹھیاں ہو کے تے آدم علیہ السلام کو یا نبی اللہ دعا کرو رب تعالیٰ دا قہر تے غضب جڑا ہے رحمت پہ بدل جائے حساب و کتاب والا معاملہ شروع ہو جائے حضرت آدم علیہ السلام فرمان گے اذهبوا الى غیری میرے علاوہ کسی اور کل جاؤ پھر جناب والا نوح علیہ السلام کل او بھی اکھن گے اذهبوا الى غیری شیس علیہ السلام کل او بھی اکھن گے اذهبوا الى غیری جناب والا یونس علیہ السلام کل یوسف علیہ السلام کل ابراہیم خلیل اللہ علیہ السلام کل اسماعیل ذبیح اللہ علیہ السلام کل سارے نبیاں کل لیاوان گے سارے نبی آکھن گے اذهبوا الى غیری اذهبوا الى غیری اذهبوا الى غیری میرے علاوہ کسی اور کل جاؤ اسی جناب والا چل دیاں ہوندیاں آواندیاں 1,24,000 کمو بیش انبیاء کلو حضرت عیسیٰ علیہ السلام دے بوئے تے آواں گے یا نبی اللہ ساڑھی سفارش کر دو عیسیٰ علیہ السلام فرمان گے میں توڑی سفارش تے نہیں کر سکتا پر ایک ایسا بوا دسنا ہے جتو آج تک کبھی نہ نہیں ہوئی اسی سارے آکھیں گے یا نبی اللہ جلدی کرو دسو کیڑا بوا ہے آپ فرمان گے وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ وہ ایسا بوا ہے جدے بارے رب تعالیٰ نے اپنے محبوب مواقع سونیا سوالی تیرے بوئے تے صبح ہوئیتا دوپہری آویتا شامی آویتا راتی آویتا رات پچھلے پیر آویتا سرگی آویتا سونیا نہ کری عطا فرما دوی سونیا نہ کری عطا فرما دوی جس ویلے جناب والا اسی تسی عاشق جنہیں سرکار دی شفاعت تے ناز کرنے والے ہیں سرکار دی محبت تے ناز کرنے والے ہیں سانو پتہ لگے گا نا بھی سرکار صلی اللہ علیہ وسلم دی آیت دن گلے آیت سرکار دی بادشاہی ہے سرکار دی سنی جائے گی اسی خوش ہو جوان گے راضی ہو جوان گے پیر سید شبیر حسین شاہ صاحب آبادی رحمت اللہ علیہ آپ نے جناب والا محشر دا سارا نقشہ کیا ہے آپ فرمان دے لے گناہگار جو محشر میں فریاد کریں گے سرکار کی فرمان گے پہلے انبیاء کرام نے فرمایا اذهبوا الى غیری میرے علاوہ کسی اور کل جاؤ سرکار کی فرمان گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے بولو آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے سرکار فرمان گے آنا لہا میں تے بنایا یہ سے واسطے گیا میں تے بنایا یہ سے واسطے گیا جناب والا سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا صلی اللہ علیہ وسلم